آپ دے نساں دے وچ رگاں دے وچ عام خون نہیں، رسول اللہ دا خون ہے۔ کہدا خون ہے؟ اس لیے اعلیٰ حضرت عظیم البرکت فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ پکار اٹھے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا۔ یہ او خون مبارک ہے لجپال کریم دا خون حضرت امام حسین دی گردن اطہار دے وچ نساں دے وچ موجود ہے۔ اے او پاک مبرہ خون لجپال کریم دا، اے خون کتنا برکت والا ہے۔ حضرت نبی علیہ الصلوۃ والسلام نے ایک واری پچھنے لگوائے اپنے جسم اطہار دا خون کڑوائے، خون ایک پیالے دے وچ موجود ہے۔ وہ پیالہ اپنے ایک صحابی اپنے حضرت عبداللہ بن زبیر کو عطا فرمایا، فرمایا اے میرے صحابی میرا خون لے جا ایسی جگہ تے رکھ کے آ جتنا کائنات دی اکھ نہ دیکھ سکے۔ فرمایا میرا خون گھنوان جتا کائنات دی آنکھ نہ دے سکے، کہیں بندے دا پیر نہ لگے۔ حضرت عبداللہ بن زبیر فرمایا پیالہ تا میں گن گدا، میں دیوار پیچھے چلا گیا، ادھے بھی ڈٹھا ہے ادھے بھی ڈٹھا ہے، جتھاں او خون رکھنا چاہتا ہمیں کائنات دی اکھ دیکھ بھی سکتی ہے، کہیں دا پیر بھی آ سکتا ہے، آپ دے دل دے وچ آیا کیوں نہیں پیالے کو میں نوش کر گنا۔ حضرت عبداللہ بن زبیر فرمائے او پیالہ میں پی چھوڑا، لجپال کریم دی بارگاہ دے وچ حاضر تھیا، میں سن عرض کی تھی یا رسول اللہ میں پیالہ سٹ کے آ گیا۔ حضور فرمایا کتھا سٹے؟ فرمایا یا رسول اللہ اے جی جاتے سٹے بھی کائنات دی اکھ نہیں دیکھ سکتی۔ حضور سمجھ گیا، فرمایا پی چھوڑائی۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے دو چیزاں دی ضمانت عطا فرمائی، فرمایا عبداللہ بن زبیر میں محمد ضمانت دے اللہ تیرے جے تک زندہ رہا سے تیرے پیٹ کی بھی درد نہ تھی سی، اللہ تے کو جہنم تو میری جات عطا فرمے سی۔ میں محمد دے خون دی برکت دنال دوجی علماء فرمائے دل او خون عبداللہ بن زبیر نے اپنے پیٹ دے وچ رکھا، اس خون دی برکت دنال ہمیشہ آپ دے جسم اطہار دے وچوں خوشبو دے حلے نکل دے ہیں، جے تک زندہ رہ گن تاں بھی خوشبو دے حلے نکل دے ہیں۔ جدا حجاج بن یوسف نے مکہ پاک دے اندر ظالم بادشاہ نے حضرت عبداللہ بن زبیر کو شہید کیتا، شہادت شہید کر کے آپ دی لاش مبارکہ کو کعبۃ اللہ دی دیوار دے نال لٹکا دیتا۔ مسلمان سو توجہ نال حضرت عبداللہ بن زبیر دی لاش دے وچوں وطوی 7 دیوارہ دی لاش کھڑی ہوئی ہے، ایک بندے دی 4 گھنٹہ دی لاش برباد تھی ویندی ہے، بدبو پیدا تھی ویندی ہے، لیکن حضرت عبداللہ بن زبیر دی لاش کعبۃ اللہ دے نال 7 دن تک لٹکی ہوئی ہے، برابر پہلے دی جویں خوشبو آ گئی ایویں آخری دیوار بھی خوشبو دے ہلے پے نکل دے آئے ہیں۔ برکت کے لیے اور برکت لجپال دا خون تو پیتا ہے، اللہ دے محبوب دا خون پیتا ہے۔ آپ دی والدہ جنہ نا اسماء بنت ابی بکر حضرت ابو بکر دی بیٹی ہے، حضرت عبداللہ بن زبیر حضرت ابو بکر دے نواسے کیا تھا نواسے تھا، اللہ نے او شان عطا فرمائی۔ اچھا اے بھی دسو نبی پاک دا خون آئی عبداللہ بن زبیر پیتے، خون مٹھا بھی ہو سی تے خوشبودار بھی ہو سی، توجہ ہے نا، خون مٹھا بھی ہو سی تے خوشبودار بھی ہو سی۔ مولی صاحب کیویں تھی سکتے ہیں اے خون اللہ دا قرآن دے جرا خون واوان والا ہے حرام خون ہے، لیکن ایک ہی تھی سکتے میں کہ تائیں سوچا نہیں تائیں سمجھا نہیں، تیرے سمجھانے فرق تھی سکتے، عقل ہوتی تو خدا سے نہ لیتے لڑائی، یہ لجپال کریم دا خون ہے، یہ حرام خون نہیں۔ تنہا نبی علیہ السلام فرمائے میرے خون دی برکت دے نال تیرے تے جہنم دی حرام تیرے تے جہنم دی حرام تھی گئی ہے۔ دوجی گال سمجھ جب نبی پاک دا خون پیتے سے مٹھا بھی آئی کیونکہ شہد دی مکھی طرح طرح دے رس چوس کے نبی پاک دے درود پڑھ دیے، وہ جنا مٹھی تھی سکتی ہے تو خون مبارک کیوں مٹھا نہیں تھی سکتا؟ توجہ ہے نا، فرمایا خون بھی مٹھا ہو سی مل خوشبودار بھی ہو سی۔ کیسے ہو سی؟ خوشبودار بھی ہو سی۔ کیویں ہرن ہوندی نا، ہرن سن دے راندے ہو سی کستوری، کستوری دا نام سن دے ہو سو، یہ کستوری کتوں بڑھدی ہے؟ ایک کستوری جیرے کستوری لیندن یا بڑے دن انہاں کو پتہ ہے اے ہرن دی ناف دے وچ ایک گوشت دا لوتڑا ہوندے او چربی بن دے، چربی تو بعد وہ کستوری بن دے۔ میں کہ ملا دیکھ ادھے ہرنی ہے انہی ناف دے وچ ایک کستوری بن سکتی ہے تے لجپال دا خون مبارک دے وچ خوشبو کیوں نہیں آ سکتی؟ گل سمجھے بھی نہیں نہ سمجھی؟ بلکہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمائے میں کعبے دے نالوں گزرا، عبداللہ بن زبیر دی لاش 7 دیواراں دی لٹکی کھڑی آئی، ایویں محسوس تھی جویں جنت دی خوشبو دے ہلے پے آندے ہون۔
اور اگلی گل سن، نبی پاک دا اے صحابی جدے جسم اطہر دے وچ خون لجپال دا گئے، ہمیشہ تر و تازہ تے خون آندا رہے، ہمیشہ خوشبو آندی رہی۔